پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر دے رہنے والوں کو مودی حکومت کی طرف سے سخت امتیازی سلوک اور ناانصافی کا سامنا کرنا پی رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عوام ہر دیہڑے دی بنیاد دے اتتے ظلم اور خونریزی دا مشاہدہ کر رہے ہیں۔ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی کاروائیاں وچ گزرے اکتوبر دے مہینے وچ 17 کشمیریوں کو شہید کیتا، جنہاں وچ ایک خاتون اور ایک بچہ بھی شامل ہے۔ بھارت کی ہردرمی دی وجہ سے پچھلے 76 سالاں تھی کشمیری انصاف تے حصول دے واسطے جدوجہد کر رہے ہیں۔ بھارت سن نام نہاد جمہوریت دی آڑ وچ کشمیریاں دا ہر ایک حق انہاں کولوں خس رکھیا ہویا ہے۔ متعصب بھارتی عدلیہ سن بھی کشمیری عوام کو کدے بھی انصاف نہیں دیتا۔ مودی دی ہندوتوا حکومت سن تو مقبوضہ کشمیر وچ ظلم و ستم دی نوئی تاریخ رقم کیتی ہے۔ مودی حکومت ڈٹائی تھی مقبوضہ کشمیر دے لوکاں دے ہر حق کو پامال کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے انسانیت تے خلاف جرائم دے اتے عالمی برادری دی خاموشی مودی دی حوصلہ افزائی کر رہی ہے کہ وہ منظم طریقے نے کشمیریوں دے خلاف اپنا ظلم اور ستم جاری رکھے۔ بھارت دی ہردرمی دے اتے مبنی غیر حقیقت پسندانہ پالیسی اور رویے سن تنازع کشمیر کو ایک ایٹمی فلش پوائنٹ وچ بٹا کے دا ہے، اور مقبوضہ جموں کشمیر بھارت تے وحشیانہ قبضے دی ایک مثال ہے، جدھر کئی سالاں دے انصاف اور بین الاقوامی قوانین دی دجیاں اڑائیاں جا رہی ہیں۔ عالمی برادری دی ذمہ داری ہے کہ وہ جنوبی ایشیا دے خطے وچ مستقل امن دے قیام دے واسطے تنازع کشمیر کو حل کرے، اور بھارت کو باندھے طور دے اتے آخے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ وچ کیتے گئے اپنے وعدوں کو پورا کرے۔ عالمی طاقتوں کو مقبوضہ کشمیر وچ بھارت تے نا انصافی دے اتے مبنی رویے دا نوٹس کرنا چاہیے، اور اقوام متحدہ دی کشمیر دے متعلق قراردادوں دے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے سنجیدہ اور عملی اقدامات کرنے چاہیے۔ دنیا کو مظلوم کشمیریوں دی فریاد سن کے اپنا کردار ادا کرنا ہو سی۔